رب دے رستے دے اندر رات دے اندھیرے دے اندر تے دن دے چاننے دے اندر، رات دے اندھیرے دے اندر تے صبح دے چاننے دے اندر، اور فرمایا سرم و علانیتن، چھپا کے صدقہ کردے نے تے جناب ظاہرن صدقہ کردے نے، انہاں لوگاں دے متعلق فلہم اجرہم عند ربہم، اللہ دے نزدیک انہاں واسطے بہت بڑا اجر ہے، ولا خوف علیہم ولا هم یحزنون۔ رب دا قرآن کہہ رہا ہے جڑا بندہ چار طریقے نال صدقہ کرتا ہے نا، رب انہوں اجر بھی عطا فرمائے گا، اور اجر دے نال نال رب فرماندا دنیا تے رہ کے نہ خوف ہوئے گا تے نہ آخرت دا انہاں نوں کوئی ڈر باقی ہوئے گا، وہ بندے بے ڈر تے بے خوف ہو جان گے، رب انہاں نوں اتنا اجر عطا فرمائے گا، ہر پاسے انہاں دے بارے نیارے ہو جان گے، ہر پاسے انہاں دے بارے نیارے ہو جان گے۔ تے یہ سورہ بقرہ شریف دی آیت کریمہ نمبر 274 ہے، یہ دے متعلق حضرت عبداللہ ابن عباس جنہاں دے واسطے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دعاواں کیتیاں، مولا میرے اس چاچے دے پتر نو قرآن دا علم عطا فرما، اور سب تو پہلے مفسر قرآن حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نے قرآن دی تفسیر لکھی، تفسیر ابن عباس، آپ فرماندے نے اس آیا کریمہ تو اے آیا کریمہ جیڑی ہے حضرت مولا مرتضی شیر خدا حل عطا انفسنا و انفسکم، آپ دی شان دے متعلق نازل ہوئی ہے، آواز صاف کریں تھوڑی جی، آپ دی شان دے متعلق نازل ہوئی ہے، کس طرح نازل ہوئی ہے کہ آپ نے ایک دن دے اندر آپ نے مال کے کائنات نے 4 دینار عطا فرمائے، 4 دینار آپ دے کول سن، آپ نے ایک دینار رات دے ویلے صدقہ کر دیتا، ایک دینار دوسرا جڑا سی دن دے چاندنے دے وچ صدقہ کیتا، ایک لوگاں نوں دس کے صدقہ کیتا، ایک چھپا کے صدقہ کیتا، جدوں یہ 4 دینار صدقہ کر دیتے رب العالمین نے فرمایا محبوبہ اپنے غلاماں نوں کہہ دیو الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیہ، جڑا بندہ اس طرح صدقہ کرتا ہے جویں علی نے صدقہ کیتا ہے فلہم اجرہم عند ربہم، رب فرماتا ہے او دا اجر میں رب العالمین عطا فرماواں گا، چھپا کے ظاہرن رات دے اندھیرے دے اندر تے صبح دے ویلے، اے مولا مرتضی شیر خدا نے ایسی ریت قائم کی تھی قیامت تک جیڑا بندہ، بلکہ مینوں تے تو لگدا صحابہ پوچھیا ہے سونے اے ثواب صرف علی واسطے، تے حضور نے فرمایا رب نے فرما دیتا فلہم عند ربہم، اے ثواب رب دے کول ہے، جدوں تک جڑا خرچ کردا ہے مضارع دا صیغہ پایا جا رہا ہے، دو زمانے حال تے مستقبل، جڑا علی نے کیتا ہے یا علی تو بعد قیامت تک جڑا بندہ کرے گا انہوں اس طرح ہی ثواب عطا کیتا جائے گا۔ کتنی عظمتاں شانہ والے، بلکہ اتنے کسی آگے سے مالاں والے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندے، ایتھے اوتھے دوویں جہانی سخی کنگال نہیں ہوندے۔ سنو پہلی حدیث مبارکہ، قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان علی منی وانا منہ وہو ولی کل مومن بعدی، ترمذی شریف کی حدیث مبارکہ ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، میرے حضور فرماتے بے شک علی میرے وچوں تو میں علی وچوں ہاں، سبحان اللہ بن دی ہے نا، میں علی وچوں علی میرے وچوں، حضور نے فرمایا باہوا ولی کل مومن بعدی، حضور نے فرمایا میرے تو بعد بھی جڑا مومن ہوئے گا نا قیامت تک علی اودا ولی ہوئے گا، علی اودا مددگار ہوئے گا، مولا ہوئے گا۔ دوسری حدیث مبارکہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، حضور نبی کریم نے فرمایا من کنت مولا فعلی مولا، یہ بھی ترمذی شریف کے اندر حدیث مبارکہ موجود ہے۔ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرماتے ہیں کائنات والو یاد رکھو جیڑا میں مولا ہاں اونے علی مولا نے، بلکہ پوری حدیث مبارکہ میرا دل کرتا میں پیش کرتا جاواں، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم جدو سرکار دا نام آوے نا درود پاک پڑھ لیا کرو، حضور نبی کریم صلی اللہ امام الانبیاء تاجدار مدینہ حضور مقام قدیر حمد اوپر رکے نے میرے آقا تاجدار مدینہ نے فرمایا میرے صحابہ عرض کیتا حضور حکم ہوئے، میرے آقا نے فرمایا اٹھاں دے پلان کٹھے کیتے جان، امام الانبیاء نے عرض کیتا گیا حضور مدینہ شریف جا کے خطاب کر لے آجے، میرے آقا فرمایا میرے صحابہ یہ تھے میں خطاب کرنا ہے کچھ واضح و نصیحت کرنی ہے، امام الانبیاء نے فرمایا کوئی بات نہیں، مسجد نبوی دا منبر نہیں تے کوئی گل نہیں، اج اٹھاں دے پلان کٹھے کیتے جان، صحابہ نے اٹھاں دے پلان کٹھے کر
دیتے. امام الانبیاء تاجدار مدینہ حضور اونٹاں دے پلان دے اوپر کھڑے ہو گئے. میرے آقا نے فرمایا الستم تعلمون انی اولا بالمؤمنین من انفسہم. میرے آقا نے پوچھا میرے غلاموں دسو نا ذرا کیا میں تہاڈیاں جاناں تو بھی بہتا مالک ہے کہ نہیں؟ کیا میں بہتا حق رکھدا کہ نہیں؟ کیا تہاڈا بہتا قریبی ہے کہ نہیں؟ قالوا بلا. میرے آقا دے غلام عرض کیتا حضور کیوں نہیں؟ تساں اپنی جاناں تو بہتا قریب ہو. امام الانبیاء تاجدار مدینہ فرمایا میرے غلاموں اگر اے جان دیو الستم تعلمون انی اولا بالمؤمنین من انفسہم. پھر اے بھی یاد رکھو نا ذرا من کنت مولا ہوں فعلی مولا. جدا جدا میں مولا ہوں اولے علی مولا ہون گے. بلکہ مولا تو گل یاد آ گئی. حضرت ابو بکر حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جدو اتنا خطاب سنیا ویکھو نا ذرا محبتاں ویکھو عقیدتاں ویکھو صحابہ دیاں آپس دے اندر محبتاں وہ جنیاں کڈیاں عقیدتاں تے محبتاں عشق و محبت ایک دوجے دے نال رکھدے نے. جدو شام پہ گئی حضرت سیدنا عمر فاروق اعظم سپیشلی طور تے مولا مرتضیٰ دے گھر گئے نے. جا کے دروازے تے دستک دیتا اندروں پوچھیا من تو الباب کون ہے دروازے دے اوپر؟ آکھیا انا عمر بن الخطاب میں عمر خطاب. علی مرتضیٰ شیر خدا نے پوچھا میرے ویر آؤ کدھر آئے ہو کی گل ہے؟ فرمایا رات دے ٹائم آن دی وجہ کی ہے کوئی ایمرجنسی کم ہے؟ فرمایا نہیں علی اپنا علی ابن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ حضور توانو مبارک ہوے توانو بشارت ہوے. مولا مرتضیٰ نے پوچھا میرے ویر عمر کادیاں مبارکاں مینوں دیندے ہو بھائی رات دے ویلے آ کے؟ فرمایا علی تینوں پتہ نہیں اج دن دی روشنی دے اندر امام الانبیاء نے فرمایا سی جناب اصبحت و سیدا مولا کل مومن و مومنات. علی دن چڑھدا ہوے یا غروب ہوندا ہوے ہر بندے دا ہر بی بی دا ہر مومن عورت دا ہر مومن مرد دا تو مولا ہے. ابھی تھا پوچھنا مجھ سے نکیروں نے سوالوں کا. ابھی تھا پوچھنا مجھ سے نکیروں نے سوالوں کا. قبر دی گل ہو رہی ہے قبر کے اندر بندہ لیٹ ہی آئے جڑا دنیا دی علی علی کرنے والا ہے نا آپ دے نال محبت تے عشق کرنے والا ہے وہ بندہ کہہ رہا ہے ابھی تھا پوچھنا مجھ سے نکیروں نے سوالوں کا. میرا اپنا کفن بولا علی مولا. میرا اپنا کفن بولا علی مولا. یار یہ قبر دی گل ہے نا. میں ایک باری گل سنائی سی ذہن چ آ گئی. میسم تمار تمار کہندے نے کھجوراں دی جمع نوں تمر کھجور نوں کہندے تمار کہندے نے زیادہ کھجوراں تے میسم تمار کھجوراں ویچن والا. کوفے دا بازار ہے بیمار ہو گئے حضرت میسم بیمار ہو گئے تے مولا مرتضیٰ دا گزر ہویا 3-4 دن بعد ویکھیا کہ ساریاں دکاناں کھلیاں نے ساڈے غلام دی دکان بند ہے. پوچھیا وجہ کی ہے؟ آکھیا حضور اینوں بخار چڑھیا بیمار ہے 3-4 دن ہو گئے نے انہیں دکان نہیں کھولی. فرمایا اچھا کوئی گل نہیں انہیں نہیں کھولی تے اسی کھول لینے ہاں. دکان کھولی کھجوراں ویچنیاں شروع کر دیتیاں. جڑا بندہ آوے فرمایا پیسے ایتھے رکھی جا کھجوراں آپ ہی تول تول کے لئی جا. کڈی ایتھے ہن اج کل ہو سکدا ہے اس طرح ایتھے ہو سکتا ہے ایتھے تو دکاندار تولدا ہوئے تو 3-4 چا کے ویسے ہی بندہ کھا لینا ہے بغیر پوچھن تو. حاجی صاحب ایک بندہ سی اس نے ساری زندگی تڑپ تڑپ کے گزاری مینوں سرکار دا دیدار ہو جائے. تو ایک دن عرض کرتا ہے مولا میں اتنی دیر ہو گئی دعا کر دیا لیکن مینوں ہلے دیدار کیوں نہیں ہو رہا؟ رب نے فرمایا تیری غلطی کوئی نہیں کوتاہی کوئی نہیں لیکن ایک مرتبہ تو کھجوراں لین واسطے گیا سی بغیر پوچھیاں اجازت تو بغیر ایک کھجور کھا لئی سی او دی معافی مانگ لے تینوں مصطفیٰ دی زیارت ہو جائے گی. حقوق العباد فرمایا کھجوراں تولی جاؤ تے لئی جاؤ تے پیسے ایتھے رکھی جاؤ.
تو جناب لوگ کی کرن لگ پے تو اتنے ایک وہ بھی رہندا سی جڑا منن والا نہیں سی کہ اپنی بیوی نو کہن لگا اج پتہ چلے گا علی کس طرح مدد کردا ہے, کس طرح میری داد کولوں بچدا ہے. اپنی بیوی نو کہن لگا کھوٹے سکے دے نا ذرا میں کھجوراں لے کے آواں. بیوی کہن لگی نہ کر چلیا اس طرح نہ کر, نہیں ازمائی دا اللہ والے نو. انہیں آخیا نہیں میں ویکھاں گا لوگ علی دے قائد علی دے نال محبت کیویں رکھدے نے. لوگ کہندے نے علی کہندا مینوں عرش دے اوپر دیاں گلاں پتہ نے, اج دیکھاں گا اینوں کھوٹے سکیاں دا پتہ چلدا کہ نہیں چلدا. کھوٹے سکے لے آندے, فرمایا علی کھجوراں بیچ دیو. فرمایا ہاں کنے روپے, انے روپے. پیسے رکھے, کھجوراں تول کے لے گیا تے گھر جا کے کہن لگا ویکھیا تسی کہندے سی علی عرش دے اوپر دیاں خبراں رکھدا ہے, میرے کھوٹے سکیاں دا پتہ ہی نہیں چلیا. بی بی منن والی سی, محبے اہل بیت سی. انہیں آکھیا چل ٹھیک ہے کھجوراں کھول. کھجوراں کھولیاں, کھجور نو دو ٹکڑے کیتا, وچوں سونڈیاں 2 3 4 5 ساری کھجوراں دے اندر سونڈیاں. کہن لگا گل تے ہن بن گئی ہے, میں آکھاں گا علی پیسے کھڑے لے کے سودا کھوٹا دے دیتا ہے. چکیا جا کے لے گیا, جا کے کہن لگا علی کھجوراں خراب نکلیاں نے. فرمایا ہور لے جا, ہور لے جا. لے گیا کھجوراں پاڑیاں 2 ٹکڑے کیتا. پھر اسی طرح تیجی مرتبہ آیا تے آ کے کہن لگا یا علی کھوٹے میں پیسے کھڑے دیتے نے تے جناب کھجوراں جیڑیاں نے وہ کھوٹیاں نکلدیاں نے. آپ نے ادھر نظر پڑھ کے دیکھیا, اور نظر بھی مولا مرتضی شیر خدا دی ہوئے تے کمبل لگ پیا. کہن لگا آپ نے فرمایا 10 ہوئے پیسے کیڑے دیتے؟ کہن لگا حضور پیسے تے کھوٹے دیتے. فرمایا کھجوراں بھی کھوٹیاں ہی نکلنیاں نے نا. ابھی تھا پوچھنا مجھ سے نکیروں نے سوالوں کا, میرا اپنا کفر بولا علی. سن دے چلو حدیث مبارکہ, وقت چونکہ قلت وقت کی قلت ہے. سنو ذرا دوسری حدیث مبارکہ, تیسری حدیث مبارکہ امام الانبیاء تاجدار مدینہ حضور نے ارشاد فرمایا, مشکات شریف کی حدیث مبارکہ ہے, قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انا دار الحکمہ و علی بابها. میرے آقا فرماتے ہیں میں حکمت دا شہر ہاں, علی دا دروازہ ہے. اگلی حدیث مبارکہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم, میرے آقا نے فرمایا قال رسول اللہ لا يحب وليا منافق ولا يبغضه مؤمن او كما قال نبی صلی اللہ علیہ وسلم. مشکات شریف کی حدیث مبارکہ ہے, میرے آقا نے فرمایا غلاموں, میرے غلاموں اور لوگوں کو دس دے گو کوئی بندہ بھی ایسا ہوے جڑا منافق ہوے وہ میرے علی دے نال محبت نہیں رکھ سکتا, تے ایسا بندہ جڑا مومن ہوے میرے علی دے نال بغض نہیں رکھ سکتا. کڈی عظمت و شان ہے. اگلی حدیث مبارکہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم مستدرک للحاکم دے اندر امام حاکم لے کے آئے نے, میرے آقا نے فرمایا انا مدینہ العلم والی بابها, اور لوگوں کائنات والے سن لو میں علم دا شہر علی دا دروازہ ہے. کتنی عظمت و شان ہے. اگلی سنو ذرا حدیث مبارکہ امام الانبیاء فرمایا قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم, جناب کنز الامال کے اندر حدیث مبارکہ موجود ہے, النظر علی وجہ علی عبادہ. میرے آقا فرماتے ہیں علی ہوے جدا چہرہ دیکھنا بھی عبادت ہے. اگلی حدیث مبارکہ بھی سن لو لگ دی تھی, ان عائشہ رضی اللہ تعالی عنہ انہا قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم, آقا نے فرمایا حضرت اماں جان عائشہ صدیقہ فرماتی ہیں ذکر علی عبادہ, وہ کائنات والے رب دا ذکر بھی عبادت ہے, نبیوں دا ذکر بھی عبادت ہے. آقا نے فرمایا ذکر علی عبادہ, علی ہوے جدا ذکر کرنا بھی عبادت ہے. کتنی عظمتاں شاناں نے. بلکہ سنو نہ ذرا جدا ذکر کرنا عبادت ہے. سانو ایک چھوٹا جہا نقصہ دیتا میں جناب دی بارگاہ وچ پیش کرنا چاہوں. حضرت مولا مرتضی شیر خدا خانہ کعبہ دے کول موجود نے, اوتھے ابو جہل اتبا طیبہ شیبہ بھی موجود نے. کی ویکھیا ایک سائل اٹھیا, اٹھ کے جناب ابو جہل دے کول گیا, جا کے کہنے لگا مکے دے سردار ہو, مکے دے چودھری ہو, جناب رب نے بڑا دیتا ہے, مالک نے بڑا دیتا ہے, رب دے دتے دے وچوں کچھ مینوں عطا کیتا جاوے. ابو جہل نے ویکھیا سائل
سوال کرنے واسطے آیا ہے تے اودی نظر اٹھی تے سامنے مولا مرتضی کھلوتے ہوئے نظر آئے. انہیں آکھیا کیوں نہ میں علی دے کول بھیج دیواں تے جدوں اودے کولوں کچھ نہ ملے گا میں آکھاں گا ویکھیا اودے کولوں کچھ نہیں ملیا آ میں تینوں دے دینا تے جناب تو محمد دا کلمہ نہ پڑھی محمد دا کلمہ نہ پڑھی او دا ساتھ نہ دیویں. ابو جہل نے تنزیہ طور تے آکھیا اوے منگن والیا او علی کھلوتا ہے اودے کولوں جا کے منگ لے. جناب وہ سائل گیا مولا مرتضی شیر خدا نو پتہ چل گیا کہ مینوں جناب اس سائل نو ابو جہل نے بھیجیا میرے کول تے عرض کیتا رب العالمین اسی تے کوئی عبادت نہیں کرنے والے نماز ہلے فرض نہیں ہوئی ہلے تے صرف یہی کرنے ہاں یا رخ مصطفیٰ دیکھنے ہاں یا درود مصطفیٰ پڑھنے ہاں. کام ہی دو نے ہلے نماز فرض نہیں ہوئی عبادت جناب نماز فرض ہوئی ہے مدینہ شریف کے اندر جا کے صحابہ نے 10 سال مدینہ مکہ المکرمہ کے اندر کی کام کیتا یہاں تے رخ مصطفیٰ دیکھیا یا درود پاک پڑھیا. اج دے جمعہ مبارک دے حوالے دے نال نسخہ لے جاؤ تے ازماؤ تے انشاءاللہ وارے نیارے ہو جان گے. مولا مرتضی شیر خدا دی بارگاہ جا کے کہنے لگا حضور مینوں کچھ عطا کیتا جائے بچیاں دی شادی کرنی ہے گھراں دے اندر فاقہ ہے. مولا مرتضی نے عرض کیتا آپ نے عرض کیتا مالک کائنات عبادت ہے کوئی نہیں کی کریے آپ نے کنکر چک کے مٹھ دے اندر پھڑے تے پھڑ کے مصطفیٰ دی ذات پاک تے درود پڑھیا درود پڑھ کے اودے مٹھ دے اندر کنکر دے کے آکھیا اے لا پھڑ جا کے ابو جہل دے کول جا کے کھول لویں ابو جہل دے کول جا کے کھول لویں. مولا مرتضی آپ سرکار نے درود پاک پڑھیا تے جناب مٹھ دے اوپر کنکر دے اوپر پھونک ماری. ابو جہل دے کول گیا تے جا کے ہسن لگ پیا او کہنے لگا علی نے دتا بھی کی تے جناب روڈ تے کنکر اٹھا کے دتے نے مٹی دے کنکر اٹھا کے دتے نے او کچھ اپنے کولوں دے دیندا. مولا مرتضی نے فرمایا اوے ابو جہل تینوں پتہ نہیں اسی مصطفیٰ دے نوکر ہاں تینوں پتہ نہیں اسی مصطفیٰ دے غلام ہاں اسی مٹی نوں ہاتھ لا دیے تے سونا بن جاندی ہے. او اینوں اپنی مٹھی کھول کے ویکھے جدوں مٹھی کھول کے ویکھیا تے اعلیٰ قسم دے لال تے جواہرات بڑے نظر آئے نے. ابھی تھا پوچھنا مجھ سے نکیروں نے سوالوں کا میرا اپنا کفر بولا علی مولا. تے فتح مکہ دے موقع تے اسی طرح مولا مرتضی شیر خدا نے 360 بت مصطفیٰ دے کندھیاں دے اوپر سوار ہو کے توڑے نے. بلکہ جدوں حضور مکہ المکرمہ چ داخل ہون لگے نا تے لوگوں نوں پتہ چلیا محمد تے اودے ساتھی آ رہے نے تے کافر لرز گئے تے ابو سفیان جڑا سی نا ہلے مسلمان نہیں سی ہویا کلمہ پڑھ کے تے لوگوں دے نال مشورہ کرن لگا تے کہن لگا اج اگر محمد عربی دی تلوار نیام دے وچوں باہر آ گئی نا تے دنیا تے کوئی کافر نہیں ہو بچے گا. آج اس طرح کر لو آج کوئی بھی طریقہ اپنا لو. ابو سفیان جناب بلال پاک ابو بکر صدیق عمر فاروق اعظم طلحہ زبیر واری واری سارے دے خیمے کے اندر گیا جا کے آکھیا محمد نو آکھو ذرا اج تلوار نہ کڈے. تے جناب ابو بکر صدیق پتہ کی جواب دیتا نوجواناں واسطے خصوصی طور تے جدوں باپ کوئی گل آکھے تے جناب حق بندا ہے اولاد دا ایز اے چھوٹے ہون دے ناطے دے نال انہاں دی گل دے اوپر سرے تسلیم خم کر لیا کرو. جناب ابو بکر صدیق آکھیا اسی کون ہوندے ہیں تلوار اندر کرنے والے جو فیصلہ محمد دا او محمد دے یاراں دا فیصلہ ہوئے گا. ابو بکر صدیق جواب دیتا عمر فاروق اعظم طلحہ زبیر ہی جواب دیتا تے ہن سارے کو جا کے کہن لگا ہن گل نہیں بننی تے ڈائریکٹ سرکار دے کو آیا عرض کردا سونیا سانو پتہ ہے اج اگر تلوار نکلی آئی نا باہر تے ساڈے وچوں کوئی نہیں بچے گا تے لاجپالا مہربانی فرماؤ. جدوں انہیں انی گل کہی نا تے سرکار نو یاد آ گیا امیر حمزہ حضرت امیر حمزہ یاد آ گئے سرکار نو اپنے غلام یاد آ گئے حضرت خبیب دی تڑپتی ہوئی لاش یاد آ گئی حضرت خباب یاد آ گئے او غلام جنہاں دے اوپر جناب اوجڑیاں رکھیاں گئیاں جناب جنہاں دے سینیاں دے اوپر جناب کولے رکھے گئے جنہاں نو جناب ریت دے اندر تڑپایا گیا میرے مصطفیٰ دے سامنے چلتے پے نے کہ کس طرح مکے دے کافراں نے میری بیٹی دے اوپر ظلم کیتا کس طرح محمد عربی تے ظلم کیتا کس طرح سانو مکہ المکرمہ دے وچوں کڈ کے حبشہ دے اندر ہجرت کرن تے مجبور کیتا کس طرح 3 سال جناب درختاں دے پتے کھا کے گزارا کیتا میرے آقا دے سامنے پٹی چل دی ہے پئی
لیکن امام الانبیاء تاجدار مدینہ نے فرمایا لوگو وما ارسلناک الا رحمت للعالمین، بے شک تسی میرے غلاماں تے ظلم کیتا ہے، بے شک میرے تے ظلم کیتا ہے، میرے اہل و عیال تے ظلم کیتا ہے، میرے چچا نو بے دردی دے نال شہید کیتا گیا ہے، میرے عزیز و اقربا دے اوپر جناب ظلم و ستم دے پہاڑ ڈھائے گئے نے، لیکن یاد رکھو آج محمد عربی صرف رحمت للعالمین دا تاج پہن کے آیا ہے۔ میرے آقا نے فرمایا جڑا بندہ حتیم کعبہ دے اندر چلا جائے گا میں محمد تے دے یاراں دی تلوار نہیں اٹھے گی۔ ابو بکر صدیق قدماں دے اندر گر کے عرض کردے نے سونیا حتیم کعبہ کیڑا کوئی مربیاں دے اوپر ہے، چھوٹا جہا حتیم کعبہ ہے، رحمت دے عام خزانے کھولے جان۔ میرے آقا نے فرمایا جڑا بندہ ابو سفیان دے گھر دے اندر وڑ جائے گا اونوں جناب پناہ ہے، اونوں امان ہے۔ پھر صحابہ نے مصطفیٰ کریم دے قدماں تے سر رکھیا، عرض کیتا سونیا ابو سفیان دا گھر بھی چھوٹا جہا ہے، اور رحمت دے خزانے کھولے جان۔ میرے کریم آقا دا دریائے رحمت جوش دے اندر آیا۔ مسلماناں توجہ کری ذرا، ایک پاسے چاچے دی لاش ہوے جناب اودا کلیجہ اپنے دنداں دے نال چبایا ہویا ویکھیا جاوے، اپنے غلاماں نو بے دردی دے نال شہید کیتا میرے آقا نے ویکھیا ہوے، اپنے بچیاں تے ظلم کیتے ویکھے جان، لیکن ایک پاسے اے بات نو رکھ کے میرے آقا نے فرمایا میرے غلامو اج رحمت دے عام خزانے کھول دتے جاندے نے۔ آقا نے فرمایا جیڑا جیڑا بندہ اپنے اپنے گھر وڑ کے اپنا دروازہ بند کر لوے گا میں محمد تے دے یاراں دی تلوار او دے اوپر نہیں اٹھے گی۔ ایک کڈیاں عظمتاں شاناں میرے آقا دیاں، میرے آقا نے کڈے رحمت دے دریا کھولے نے۔ جدو اے جناب رحمت ویکھی تے مکے دے کافر مصطفیٰ دے قدماں دے اوپر آ کے عرض کردے نے سونیا اسی تے پلے رہ گئے، اسی تے سمجھیا سی محمد بڑا اج ساڈے کولوں بدلہ لوے گا لیکن معاف کر دیتا ہے۔ حضور جے سانو معاف کر کے ساڈے ظاہری گناہ معاف کیتے نے تے کلمہ پڑھا کے باطنی گناہ بھی معاف فرما دیتے جان۔ آج دے جمعۃ المبارک دے اندر معاف کرنا سیکھو، معاف کرنا سیکھو، ایک دوجے نو معاف کرنا میرے آقا دی سنت مبارکہ ہے، ایک دوجے نو معاف کر دیا کرو۔ معاف کرن دے بڑے فائدے نے، اگر معاف کران گے تو بندہ تہاڈا موت کے دو جائے گا۔ آج